ایک نعت دے چند اشعار پیش کر کے تواڈے کولوں اجازت چاہواں. سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگ تے ملدی مثال کوئی نہیں، اللہ دی قسمیں جگ تے ملدی مثال کوئی نہیں، اور جگ تے باہر آئیاں جی جگ تے باہر آئیاں، رب دا حبیب آیا دکھیاں دی مارا لئیو بن کے طبیب آیا، ہاں دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا، ایڈیاں شانہ والا اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسمیں جگ تے ملدی مثال کوئی نہیں، اور روندے ہے سامن والا جی روندے ہے سامن والا، اجڑے و سامن والا دائی خلیمہ دیو پاگ جگامن والا، ہاں دائی خلیمہ دیو پاگ جگامن والا جی، رب نو منامن والا ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسمیں جگ تے ملدی مثال کوئی نہیں، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگ تے ملدی مثال کوئی نہیں، اور سونا نورانی مکھڑا سونا نورانی مکھڑا چن شرمامدا، انگلی کی لاوے چن ٹکڑے ہو جامدا، ہاں انگلی ہی لاوے چن ٹکڑے ہو جامدا، ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا اونا ہن لال کوئی نہیں،